حضرت یونس اللہ قرآن فرماندے نے وَإِنَّ يُونُسَ لَمِنَ الْمُرْسَلِينَ وَإِنَّ يُونُسَ لَمِنَ الْمُرْسَلِينَ حضرت یونس اللہ دے رسول نے تے دریا وچ لگے جان تے دریا دے وچ جڑی ہائی نا بیڑی وہ گھومن لگ پئی جدو وہ گھومن لگ پئی تے جڑے دوری والے بندے ہیں انہاں آکھیا بس ساڈے وچ کوئی بندہ وہ ہے جڑا اپنے مالک تو نس کے آیا ہے جس وجہ تو یہ بیڑی نے مسئلہ بن گیا حضرت یونس علیہ السلام نے فرمایا میں ہی اپنے مالک تو نسیا حضرت یونس علیہ السلام نے فرمایا میں دری مچ تہاڈی بیڑی چوں نکل جانا تہاڈی بیڑی سلامت لنگ وئی انہاں دریا وچ چھال ماری تے اللہ مچھلی نو حکم دیتا میرے نبی نو اپنے پاک وجود وچ سمو لے مچھلی منہ کھلیا تے اللہ دے نبی مچھلی دے پیٹ وچ 40 دن لنگ گئے کتنے دن بھائی پیارے 40 دن لنگ گئے اللہ قرآن فرماتے ہیں وَنَادَا فِي الظُّلُمَاتِ وَهُوَ كَذِيبٌ وَنَادَا فِي الظُّلُمَاتِ اللہ دے نبی نے انیریاں وچوں اپنے رب نو پکاریا انیریاں وچوں ایک مچھلی دے پیٹ دا انیرا دوجا سمندر دا انیرا تیسرا رات دا انیرا اتنے انیریاں وچوں نادا فی الظلمات اتنے انیریاں وچوں اللہ دے نبی نے اپنے رب نو پکاریا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین تے اللہ فرمایا فاستجبنا لہ ونجیناہ جیڑا مینوں پکارے میں او دی دعا سن بھی لینا تے او دی مدد بھی کرنا تے انہوں نجات بھی دینا کوئی پکاریا تے کرو اپنے رب نو مشکل گھڑی ہے پکاریا تے کرو اپنے رب نو حضرت یونس علیہ السلام نو مچھلی حکم دیتا کہ مچھلی نو اللہ حکم دیتا کہ جا دریا دے کنارے تے میرے نبی نو اگل دے مچھلی باہر آئی پانی دے تے اس منہ کھولیا اور حضرت یونس علیہ السلام باہر تشریف لائے تو آپ دا 40 دن مچھلی دے پیٹ وچ رہن دی وجہ تو وجود بڑا نازک اور جلد نرم ہو گئی سی اے جڑی مکھیاں نہ مکھیاں اے مکھیاں اللہ دے نبی دے جسم تے نہ بہن اللہ کدو نو حکم دیتا کہ ایتھے اگ پاؤ اور میرے نبی تے چھاں کر لا کدو تاں ہی شریف ہویا ہے نہیں تے ایویں تے نہ شریف ہو جانا کدو دی ول اگ پئی مچھلیاں پیاں اگے ہرنیاں پیاں اگن چگن تے اللہ فرمایا ہرنی نو بھئی جا میرے نبی دودھ پلا گیا اسی پھر دودھ پیویے یا کھانا کھاویے جدو اسی سیر ہو جائیے پھر اسی ایج کر گیا نے لوی بس حضرت یونس علیہ السلام نو جدو ہرنی نے دودھ پلایا نا تے اللہ دے نبی نے ہاتھ لایا وہ ہن جدو ہرن گئی پیشاں تے دوجیاں ہرنیاں دیاں نے بکی دے گئی ہیں جدو دیاں ہیں تیرے کو خوشبو بڑی ہوندی ہے پتہ نہیں ان کی سے سنگین سمجھ آنی ہے گل دی کہ نہیں آنی مکی دے گئی سائیں جدو دی تو آئی ہیں تیرے کو خوشبو آندی ہے فرمایا میری تے ڈیوٹی رب لائی سی میں اللہ دے محبوب نو دودھ پیش کیتا ہے بس سائیاں ہاتھ لایا جتھے اتھو دی خوشبو ادو دی آندی پئی ہے اے جڑا ہرنیاں دا تسی آندے ہو نا آج مشکے نافع مشکے ہے نافع ہرنے اے اوس ہرن دی نسل نے جنہاں نو اللہ دے نبی دا ہاتھ لگا ہے اج بھی انہاں چوں خوشبو آندی پئی ہے سجنا رج نہ ہویا کرو اے رب دے محبوب ہوندے ہی ایڈے کرم والے نے جڑے نوکر نو ہاتھ لا چھڈن اللہ اونوں رنگ لا چھڈدا ہوندا ہے کوئی سمجھ آئیے کوئی نہ اس ہرنی دی نسل چجے بھی خوشبو باقی ہے کیوں رب دیاں پیاریاں اکبر ہاتھ لا چھڈیا اے حضرت یونس نے میں یہ گل تھانوں روز دسنا جی حضرت یونس علیہ السلام ہاتھ لان تے ہرنی چوں خوشبو آندی رہندی ہے تے جنہاں نو محمد مصطفیٰ نے سینے نہ لایا ہے وہ صدیق اکبر کتنے خوشبودار ہو گئے ہونے